ایہہ فرق ہے یار دے۔ تے بندے اپنا سجن سنجان لیندے نیں، جیڈے رش ہووے بندیاں دا۔ ہیں؟ تے تینوں جداں وی ملیے دسنا پوندا، میں ملہی لوک کلاں۔ جی او بھائی۔ آہندا کوئی کہیں تے کی اعتبار کرے، بندے اپنے اعتبار مرا دیندے نیں۔ جی ہاں۔ او بندے رعیت دے آ کے لالچ وچ منصف سردار مرا دیندے نیں۔ اس دور دے وچ عاقب سانگیاں دے بیکار خمار مرا دیندے نیں۔ او جیہڑا غیر دے وار توں بچ جاوے، اوہنوں اپنے یار مرا دیندے نیں۔ جی، شیرو۔ جی۔ تے شیرے، تینوں ٹردیاں واری آکھیا نا، وت ول نہ آسیں ہٹا۔ تینوں ٹردیاں واری آکھیا نا، وت ول نہ آسیں ہٹا، ساتوں نکڑ کے ہجر مصیبتاں وچ ہر پل گھبریسیں ہٹا۔ او جیویں یار۔ تے منہ ویکھ کے شیری شیشے وچ، اوئے ہر پل گھبراسیں ہٹا، مینوں مگروں بھجن دی عادت نہیں، میرا چن پچھتیسیں ہٹا۔ جیویں پیا۔ کہندا جیہڑے کول پرست انسان ہوون، سدا کول تے پہرا دیندے نیں۔ بالکل۔ متھے لگن نہ لگن مصیبتاں وے، سنجناں دی کنڈ سنجنیندے نیں۔ صحیح۔ آہندا اکو سنگتی رب لجپال چا دے، وتے منتاں لوک منیندے نیں۔ چنگے لگدے آں مگر تاں در دا چن، پر زندگیاں گال چھڑیندے نیں۔ اوہ، واہ رے واہ، واہ۔ صحیح گل۔ آ سنا۔ کہندا علی فوڈ کاواں لے پیغام میرا، بیٹھا ہوسی آ یار دلگیر کدھرے۔ ہتھ جوڑ کے اوہنوں سلام آکھیں، بیٹھا ہوسی آ بدرے منیر کدھرے۔ تے کی اے جے یار وسار جاندوں، تیری بھلدی نہیں تصویر کدھرے۔ رحیم یار وچھوڑے نے کٹ سٹیا، تینوں لبھ لینا بن فقیر کدھرے۔ او جیویں شیرو۔ شب ہجر ہئی، زخمی جگر ہئی، ہوا دی شکاٹ اچ شاہ کالی راہ تے قدم لڑکھڑاون تے ٹھڈے وی آون۔ جی وہ۔ قدم لڑکھڑاون تے ٹھڈے وی آون، رستے دی سر نہیں، فقط اتنا یاد ہے، صحرا دے وچالے خاموشی آباد۔ ٹھیک۔ فقط اتنا یاد ہے، صحرا دے وچالے خاموشی آباد ہے۔ اجڑی ہوئی باری سنی اک صدا ہے، مسافر ہا کلا تے روندا ودا۔ اوہدے وین سن کے رنے نین میرے، ہوئیوں اگیرے، ذرا ہو گئے نیڑے۔ میں پچھیوں راہگیرا، راہ بھل گیا، بندہ چون دسنا کیوں رل گیا؟ ہیں؟ میں پچھیم راہگیرا، راہ بھل گیا، بندہ چون دسنا کیوں رل گیا؟ ہتھ رکھ کے دل تے کیتس اشارہ، آیس ہلارا تے رنا دوبارہ۔ آہندا ایہو دل ہے جیہڑا نت رویندا ہے، ایہہ سپاں دے سراں تے راتی ٹریندا ہے۔ تے میں وت چا پچھیا، کملا احساس ہے، ایویں کھڑے وطن ہے یا کہیں دی تلاش ہے؟ میری گلاں سن کے ذرا ہوش آیس، کھیسے چوں کڈھ کے چا فوٹو وکھایس۔ اوئے ہوئے ہوئے۔ میری گلاں سن کے ذرا ہوش آیس، کھیسے چوں کڈھ کے چا فوٹو وکھایس۔ میں فوٹو نوں تکیا، یقین کوئی نہ آوے، پیراں دے تھلے زمین کوئی نہ آوے۔ میں فوٹو نوں تکیا، یقین کوئی نہ آوے، پیراں دے تھلے زمین کوئی نہ آوے۔ او رو رو کے آکھے، ایہا جان میری جان ہے۔ میں پٹ پٹ کے آکھاں، میری پہچان۔ ہائے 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 ہائے۔ او رو رو کے آکھے، ایہا میری جان ہے۔ میں پٹ پٹ کے آکھاں، میری پہچان ہے۔ دوواں دا شیری مدھنا نصیب آ۔ یار میتھوں وی ودھ کے دیوانہ رقیب آ۔ جی۔ واہ جی واہ، کیا بات۔ تے شیری صاحب، استاد دے تھاپڑے آکھیا ہا، استاد دے تھاپڑے آکھیا، آزمائشاں توں گھبراویں نہیں۔ استاد دے تھاپڑے آکھیا ہا، آزمائشاں توں گھبراویں نہیں، خود ڈھاندا وتیں کوئی دکھ نہیں، پر تصور حوصلہ ڈھاویں نہیں۔ ہاں، تے اور بڑی توجہ، جیڈے اچے ہوون ہک جا تے، او کھلے رہندے قطعاً پچھاویں نہیں، اوکھا وقت کجاکا کان ہوندے، ڈٹ ونجے لیک لواویں نہیں۔ جی۔ کہندا میرے نال خدا دی قدرت دا انمول خزانہ ٹردا ہے۔ ہائے۔ میرے پیار دی بکل اچ مخلص بن کے پل پل میہانہ ٹردا ہے۔ توں من نہ من پرواہ کائی نہیں، اپنا بیگانہ ٹردا ہے۔ جی۔ ہو میں نبض آں درد زمانے دی، میرے نال زمانہ ٹردا ہے۔ میرے نال زمانہ ٹردا۔ تے کہندا بکھے رج وی پون تاں بکھے رہندن، گل بات بدلنی رہندی۔ جی۔ چنگے کپڑے پا کے شودیاں دی اوقات بدلنی رہندی۔ ہو بیلی ٹھگیاں کرن تاں دکھ لگدا اے، کائنات بدلنی رہندی۔ جی۔ او پٹا سونے دا کتے دے گل پایا، اوہدی ذات بدلنی۔ بدلنی رہندی۔ تو نہ شیری، تیرے آیاں میں بدنام ہونا، میرے شہر چ آئے گھٹ کر۔ تیرے آیاں میں بدنام ہونا، میرے شہر چ آئے گھٹ کر۔ رہیا میں تیریاں ہمدردیاں توں، میرا ذکر ہلائے گھٹ کر۔ تے میرے حال چ دخل اندازی کر کے، میرے حال چ دخل اندازی کر کے میرا وقت ونجائے گھٹ کر۔ تیری وجہ توں ساڈے لگدے رسدے مینوں درد بھلائے گھٹ کر۔ کہندا پردیس آلیو، پردیس دا ناں بڑا سوکھا ہے، پردیسی تھی پتہ تاں لگسی۔ میرے وانگ کسے دی یاد دے وچ گھٹ زہر دا پی پتہ تاں لگسی۔ تے جھل جھل کے چوٹاں ہجر دیاں، پوے جگر تے بی پتہ تاں لگسی۔ او کٹھیاں رہ کے جیونا سوکھا ہے، توں نکھڑ کے جی پتہ تاں لگسی۔ جیو، کیا بات ہے۔ اوہنے آکھیا، میرا مالک کوئی نہیں سمجھ پئی آمدی، دل ہک تے گردے دو کیوں؟ میرا مالک کوئی نہیں سمجھ پئی آندی، دل ہک تے گردے دو کیوں؟ اکھیں دو ہن تے لگدے ہی دو ہوندے، نا ہک آلا رولا ہے کیوں؟ تے جدوں چن ہک اسمان اتے، مڑ تارے اتنے سہے کیوں؟ اوئے بہیوال تے او وی آہدا ہا دکھ میں نہ۔ او ماں دے شعر سنو۔ کہندا بندے گجرات دے شیر دلیر ہوندے، توں انہاں دے وسدے قہر نہیں ویکھے۔ جیو۔ توں صرف بندوقاں دا ناں سنیا اے، ایتھے چلدے فیر نہیں ویکھے۔ یاری لا کے توڑ نبھا جاندے، توں ملنگ وچ لہر نہیں ویکھے۔ او ایتھے نسل دی نسل مکا چھڈدے، توں گجراتیاں دے ویر نہیں ویکھے۔ جیو، جیو۔ جیویں اے شیرو۔ ہک مینوں شاعر بنا چھڈیا، میرا سجن کمال ہی کوئی نہیں۔ تیرے ورگا شعری سوہنا نہیں تکیا، میرے وانگ کنگال ہی کوئی نہیں۔ ہیں؟ تے رکھ نوکراں وچ زریاب مینوں، میرا ہول سوال ہی کوئی نہیں۔ او تیرے متھے تے پیندے ڈمپل دی، میرا سجن مثال ہی کوئی نہیں۔ جیو، جیو، کیا بات ہے، کیا بات ہے۔ واہ شیری، کوئی کمال ہے تیری وی سیٹنگ بھائی، بندہ انجے پیا آکھے نا۔ بندے سوہنے ڈھیر جہان تے ہوسن، تیرا چن لشکارا ہی ہور اے۔ ہاں۔ جداں ہسیں تے تیریاں ہوٹھاں تے ہوندا سجن نظارہ ہی ہور اے۔ اوئے ہوئے۔ جداں ٹریں تے تیریاں باہواں دا، جی، ہوندا سجن الارا ہی ہور اے۔ متھے لگن حیات دا شاہ جھک ویندن تے تیرا سجن ستارہ ہی ہور اے۔ اوئے ہوئے، کیا بات۔ تے شیری صاحب، کسے پچھیا روندیاں اکھیاں نوں، تہاتھوں کیوں بے خبر خدائی ہے؟ ذرا توجہ جی، محفل۔ اوہنے کہ کسے پچھیا روندیاں اکھیاں توں، تہاتھوں کیوں بے خبر خدائی ہے؟ پر درد احساس تے اودراں دی ہک ہنج اچ 100 انگڑائی ہے۔ تے کی آکھیا جرم تاں کوئی نہ ہوئے، ودھی رت ازمائش دی آئی ہے۔ جیہڑے حافظ صاحب پتن تے ڈینہہ لاندن، کسے سجن دی بے پرواہی۔ جی۔ کہندا میں جے تائیں جینا فکر نہ کر، توں وقت گزار مثالی۔ ہو میں جانا سنگت دے گلشن دی، جانے مردیاں تائیں رکھوالی۔ تیری ہر پریشانی انشاءاللہ انج ودھسی درد سنبھالی۔ پھٹ پھٹ کے ملک نوں آپ دسیسو، اجاں جیندے نے لوک حلالی۔ صحیح گل، صحیح گل۔ واہ شیرو، واہ۔ جیویں شیرو۔ کہندا تینوں ظلم کرن دی عادت اے، مینوں صبر کرن دا شوق اے۔ واہ۔ توں جج ایں بے انصافاں دا، مینوں حق اتے لڑن دا شوق اے۔ تیری خواہش اے یکدم مر جاواں، مینوں ہجر چ سڑن دا شوق اے۔ او بھاویں کفن نہ دفن نصیب ہووے، تیرے شہر چ مرن دا شوق اے۔ ہائے ہائے۔ بھاویں کفن دفن نصیب ہووے، تیرے شہر چ مرن دا شوق اے۔ تے شیری، ڈٹھا وکھرا روپ سوالی دا، ہک عجب انداز بنائی رکھدا۔ ڈٹھا وکھرا روپ سوالی دا، ہک عجب انداز بنائی رکھدا ہے۔ سارے شہر توں شیری خیر نہیں منگدا، ہکے بشر دا در کھڑکائی رکھدا۔ اوئے ہوئے۔ تے جداں کھلدے نی تاک حویلی دے، اکھیں ادب دے نال جھکائی رکھدا ہے۔ کجھ منگن کجھ آ تاں ویکھ نہیں سکدا، کاسا کنڈ دے مگر لکائی رکھدا۔ اوئے ہوئے۔ آہندا سجناں دی بانہہ دی ٹٹی ہوئی ونگ وانگوں اساں ڈگ کے چور ہو گئے آں۔ ملنے نوں دل آہی پر وس نہیں چلدا، ساحل انج مجبور ہو گئے آں۔ اوئے ہوئے۔ ساڈے وچوں ہوا نوں وتھ نہیں ملدی، میرا چن اسی دور ہو گئے آں۔ اسی سجناں دے سر دا تاج ہاسے، اج پیراں دی دھوڑ ہو گئے۔ جیو جی۔ اسی سجناں دے سر دا تاج ہاسے، اج پیراں دی دھوڑ ہو گئے آں۔ بڑی چس والا شعر تاں میں متھیا۔ اچھا۔ ہاں جی۔ بسم اللہ۔ دال درد مند۔ میں کہیا چھڈ ونجن علاج منافق دا، تساں ہوونا خود بدنام۔ چھڈ ونجن علاج منافق دا، توں ہوونا خود بدنام ہے۔ نہیں نکھڑ کے دوویں گھر جی سکدے، گل پہلے ملخ تے عام ہے۔ اوئے ہوئے۔ تے ہن کیوں سانوں آپ منیندے ہو؟ او تہاتے لگنا اے الزام ہے۔ بندے بندے نوں پھنڈ کے تساں دسیا، ساڈا حافظ نال سلام ہے۔ جیو پئے۔ جیو، جیو۔ جی۔ ہاں جی۔ کہندا جیہڑا آ پردیس گیا، پردیسی ہویا، تیریاں نت وطناں ول لوڑاں۔ جی۔ کملی کر کے چھڈ گیا مینوں، بیٹھی ککھ گلیاں دے رولاں۔ رولاں، واہ۔ تے آ ماہی میرے دی چال اولڑی، جیویں پہلاں پائیاں موراں۔ جی۔ غلام فریدا میں دوزخ سڑساں، جے میں یار ولوں مکھ موڑاں۔ دال درد منداں دے بھاگ جاگے، سینے زخم جدائی دے ڈھیر ہو گئے۔ جی۔ اک ملنا محبوب دا بند ہویا، دوجے دشمن بہت دلیر ہو گئے۔ آہی دن سی عیش بہار والے، ڈاکو غماں دے چار چفیر ہو گئے۔ غلام فریدا میں کسے تے کی دوش دیاں، قسمت اپنی دے ہیر پھیر ہو گئے۔ جیو بھاجی، زیادہ۔ اک سی نا بندہ سی نا، اوہدی جیہڑا نا یار دوست سی تے اوہنوں نا پنن تے جیہڑا نا اوہ ملن توں جیہڑا اوہناں نا بند کر دتا۔ جیہڑا بند کر دتا نا، اوہ کسے وڈے سیانے کول، جیویں میرا ہن ہمراز نیں تے میں کول جاں، ایہناں نوں میں آکھاں بھئی مینوں کوئی ملن دا طریقہ دسو۔ تے اوہنے آکھیا، توں اک سورج، میں گل شارٹ کرن لگا کیونکہ شعر شروع کری۔ اوہنے آکھیا، ملن دا طریقہ ایہہ ہے کہ توں ملنگ بن جا، تے اس توں بعد جیہڑا نا توں مل سکنا باقی کول۔ اوہنے جا کے نا اپنے سجن تے پہلے دن دستک دتی دروازے تے۔ اوہ اندروں اوہدا سجن نکلیا تے اوہنوں کوئی نہ پچھانے۔ اوہنے کہیا، جا معاف کر۔ دوسرے دن آیا مسلسل، اس طرح ہفتہ آؤندا رہیا۔ اوہنے کہیا یار، اوہدے سجن نے آکھیا، توں عجیب فقیر ایں، عجیب سوالی۔ بندے اوتھے ہوندے نیں جتھے کوئی اوہناں فقیر نوں چیز لبھے۔ تے توں روز اوتھے آ کھلنا، میں تینوں روز آہنا بھئی جیہڑا نا کوئی چیز نہیں، توں معاف کر، معاف کر، معاف کر۔ تے توں ایتھے آ جانا۔ اوہنے آکھیا، اک آسا مجبوری ہے، میں کوئی شکر یا اج نہیں چکیا۔ ٹھیک ہے۔ اوہنے آکھیا بھئی توں کس طرح دی گل کرنا چاہنا ایں؟ کوئی مینوں دلیل دے، توں کیویں چکیا؟ ہاں۔ اوہنے آکھیا، شعر ہووے سارا۔ شعر میں تہانوں سنانا۔ بھل گیا منڈا تھوڑا جیہا۔ تھوڑا جیہا نا۔ ایہناں سنایا سی اوہ تے، آہ گل بڑی سننے والی ہے، باقی اوہنوں بھل گیا تھوڑا۔ جتھے نوں ہوندی تے۔ گل بات۔ میں ایتھے گل بہا دیاں فیر۔ چل۔ چل رہن دے۔ چل، چل، شروع کرو تسی۔ چل سنا نا کوئی۔ مینوں کتھے آؤندے نیں آپ جی۔ چل اک ہتھ جا۔ نہیں، نہ آؤندے۔ تینوں ورنا ہی ہوندا۔ میں اپنی جوانی دے حفظے دے وچ اکھیں ویکھی اے جیہڑی قیامت نہ پچھ۔ آئے ہائے۔ روز محشر توں ودھ اوہ سماں ویکھیا ای، نی دساون دے قابل ندامت نہ پچھ۔ میں اپنے ہی دل نال کر کے صلاح، تیری یاداں دا لشکر مرا چھوڑیا اے۔ میں اپنے ہتھیں ہی غیرت دے جرنیل توں، تیری یاداں دا لشکر مرا چھوڑیا اے۔ تینوں بھلا چھوڑیا اے، مڑ بھلا چھوڑیا اے، بس بھلا چھوڑیا اے۔ تے آخری گل، درد کوئی نہ کسے تے بھروسہ کرے، کر کے اعلان دنیا نوں دسدا پیاں۔ تیرے جیہے بے ضمیراں توں جند چھٹ گئی، مینوں تاں اللہ وسایا، میں وسدا پیاں۔ جیو بے۔ اوہنے کہیا، کدی گھوڑیاں نال نہ کھچر رلائیے، جیڈے لائق تعریف پئے ہوون۔ کدی گھوڑیاں نال نہ کھچر رلائیے، جیڈے لائق تعریف پئے ہوون، تاں کیتیاں بن بدمعاش ویندن، جیڈے لوک شریف پئے ہوون۔ تے یاری نیچاں نال نہ شیری رکھیے، اوہ سہ راٹھ حریف پئے ہوون۔ تے نہ نہیں نال ٹریندے گدڑاں نوں، جیڈے شیر ضعیف پئے ہوون۔ کہندا، جیہڑے سجن لٹ کے رجن دی سوچن، شالا اوہ بھائیوال نہ ملن۔ صحیح گل ہے۔ جے ملن تاں اعلیٰ ظرف ہوون، کمزور خیال نہ ملن۔ اس دور دے وچ درد حلالیاں توں نت جان وصال نہ ملن۔ اوہ چنگے سجن تاں من توں نہیں لاہندے، بھاویں پنج پنج سال نہ ملن۔ اوئے ہوئے ہوئے، جی جی، واقعی۔ اوہنے آکھیا، منگیں پیار دے نال تے خدمت وچ ہے جان وی حاضر، نہ کوئی نہیں۔ جی۔ منگیں پیار دے نال تے خدمت وچ ہے جان وی حاضر، نہ کوئی نہیں۔ پر فالتو روسیاں دا میلہ مردیاں تائیں کرساں کوئی نہیں۔ ہیں؟ تے اوہنے کہیا، تھکے ودن جناب تے بسم اللہ، ایڈی ساڈی ویلن چ بائیں کوئی۔ ذرا زور دی بھائی، آواز کیمرے چ بڑی صحیح کٹ ہو۔ شاعر آہندا ہے، میرے نہ ہویاں کیہڑا فرق پیندا، تیکوں سنگتاں دی کوئی بھکھ اے۔ نہیں باغ دی زینت گھٹ جاندی، جے کر سک جاوے اک رکھ اے۔ جی۔ شالا غیراں وچ آباد رہویں، تیرے وسن دا یار سانوں کوئی دکھ اے۔ دکھی ساقی دی قسمت ہر گئی اے، نی کوئی پھل وی چاندے رکھ اے۔ جی، او واہ بھائی واہ، کیا اوہنے کہیا، حافظ صاحب، اسپیشل۔